إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين وقال الله تعالى في مقام آخر لا تجد قوم يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حضرات گرامی ڈبلن بند کروں آواز ڈبل ہو کے آ رہی ذی وقار بزرگوں اور دوستوں ٹھیک پردے اندر تشریف فرما اسلامی روحانی ماؤں اور بہنوں، کلمہ اسلام پڑھ لینے تو بعد
سب تو اہم ترین اور ضروری بات ہے کہ انسان کلمہ گو اس دے دل اندر ساری کائنات تو بڑھ کے رب دی محبت ہوئے اور مصطفیٰ دی محبت موجود ہوئے۔ اللہ اور اس دے رسول دی محبت تو بڑھ کے اس دے دل اندر کسی اور دی محبت نہ ہوئے۔ اور یاد رکھیے محبت دو طرح دی ہے، ایک محبت اعتقادی ہے اور ایک محبت فطری ہے۔ فطری محبت تو ہر کسی اندر موجود ہے، خواہ انسان ہے یا جانور ہے، جانور اندر بھی فطری محبت موجود ہے، اور انسان اندر بھی فطری محبت موجود ہے۔ وہ انسان مسلمان ہوئے، یہودی ہوئے، عیسائی ہوئے، ہندو ہوئے، بدھ مت ہوئے، کسی بھی مذہب اور مسلک نہ تعلق ہوئے، فطری محبت کیا ہے کہ باپ دے دل اندر اپنی اولاد دی محبت ہے اور اولاد دے دل اندر اپنے والدین دی محبت ہے، بہن بھائیاں دی آپس اندر محبت ہے، فطرت ہے، عادت ہے، خالہ اور پھوپھو دے نال محبت کرنا، خالہ اور پھوپھو دا بتیجے اور بھانجے نال محبت کرنا، یہ فطری محبت ہے جو جانور اندر بھی موجود ہے۔ بھینس اور گائیں بھی اپنی اولاد نہ محبت کر دی ہے، پیار کر دی، اس نو سجن اور دشمن دی پہچان تو بھی آگاہ کر دی۔ دوسری محبت ہے اعتقادی محبت، اور اعتقادی محبت دے سب تو بڑھ کے حقدار اللہ اور اس کے رسول دی ذات ہے۔ ہر مومن مسلمان دا عقیدہ ہونا لازم اور ضروری ہے کہ مصطفیٰ دی ذات تو بڑھ کے رب دی مخلوق اندروں ساڑھے دل اندر کسی اور دی محبت نہ ہوئے۔ اور محبت رسول فرض ہے، محبت رسول ایمان ہے، اور ایمان دی بنیاد تے ہی تمام اعمال دا دار و مدار ہے۔ اگر ایمان کامل نہیں ہے تو پھر نماز، روزہ، زکوٰۃ، حج اور دیگر نیک اعمال فائدہ نہیں دیں گے۔ میرا اور میری جماعت دا تو عقیدہ ہے کہ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت کرنا فطرت اور عادت نہیں ہے، بلکہ مصطفیٰ دی ذات نہ محبت کرنا رب دی عبادت ہے، ایمان دی تکمیل ہے۔ حدیث سن لیجیے، میرے اور تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، لا یؤمن احدکم، فرمایا تہاڈے اندر کوئی شخص بھی اس وقت تک مومن نہیں ہو سکتا، کس وقت تک؟ حتی اکون احب الیہ من والدہ و ولدہ، فرمایا جب تک اپنی اولاد اور اپنے والدین تو بڑھ کے میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت نہ کر لے۔ دوسری حدیث صحیح مسلم اندر سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ راوی نے رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تواڈے اندر کوئی شخص اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک اپنے والدین، اپنی اولاد، اپنے اہل و عیال اور اپنے مال و دولت دے نالوں بڑھ کے میری ذات نہ محبت نہ کر لے۔ صرف ایتھے تک ہی بس نہیں ہے، بلکہ انسان نو والدین، اولاد، عزیز و اقارب، تجارت، کاروبار،
ہر چیز تو بڑھ کے ہر انسان نو اپنی جان نہ زیادہ پیار ہے۔ بعض دفعہ جدو بندے دی جان تے بڑی ہوتی ہے بندہ دا سارے نقصان برداشت نے لیکن جانی نقصان برداشت نہیں ہے۔ اور یہی حالت اور کیفیت قیامت والے دن ہوئے گی، جدو بندہ کہے گا میری بیوی جہنم اندر جاندی ہے چلی جائے، میری اولاد جاندی ہے چلی جائے، میرے والدین عزیز و اقارب جہنم اندر جاندنے چلے جان لیکن میری جان بچ جائے۔ تو اس کا مطلب ہے ہر انسان نو ہر مسلمان نو اپنی جان سب تو پیاری ہے، لیکن یاد رکھنا اس وقت تک ایمان مکمل نہیں ہوئے گا جب تک اپنی جان تو بھی بڑھ کے پیار نہ کریے مصطفیٰ دی ذات نہ۔ ایک طرف اپنی جان ہوئے اور دوسری طرف مصطفیٰ دی ذات ہوئے، تو جس نے اپنی جان نو ترجیح دی وہ بھی مومن نہیں ہے۔ معروف حدیث ہے صحیح البخاری اندر، اشارہ کرنا مقصود ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی اور صلی اللہ علیہ وسلم بازار اندر چل دے جا رہے ہیں اور سیدنا عمر دے ہاتھ اندر مصطفیٰ دا ہاتھ ہے۔ محبوب نے فرمایا عمر توانو میرے نہ کتنی محبت ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے والدین اولاد بیوی بچے عزیز و اقارب تو بڑھ کے مینوں تواڈی ذات نہ محبت ہے۔ تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر رضی اللہ تعالی کیا تہانوں اپنی جان تو بھی بڑھ کے میری ذات نہ محبت ہے؟ فرمایا نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی جان تو بڑھ کے محبت نہیں ہے۔ محبوب نے فرمایا عمر اگر تہانوں اپنی جان تو بڑھ کے میرے نہ محبت نہیں تو پھر تسی مومن نہیں ہو۔ ہن ذرا غور کیجیے اس حدیث نو سامنے رکھیے، میں اور تسی اپنے گربان اندر جھانکیے اور دوسری طرف سیدنا عمر فاروق دی عظمت اور سیرت اور شان اور مقام تے غور کیجیے۔ مراد رسول ہے سیدنا عمر۔ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی اللہم اعز الاسلام بأحب هذین الرجلین الیک بعمر بن الخطاب و عمر بن الحشام۔ جامع ترمذی اندر حدیث ہے، فرمایا اللہ دو شخص مکے اندر موجود نے، ایک عمر بن خطاب ہے اور دوسرا عمر بن حشام ہے۔ بأحب هذین الرجلین الیک، اے اللہ انہاں دونوں اندروں جڑا تینوں پسند ہے اس دی وجہ تو اسلام نو عزت عطا کر دے۔ سیدنا عمر فاروق نے پھر اسلام قبول کیا، گویا سیدنا عمر فاروق میرے رب دی بھی پسند ہے۔ اتنا شان اور مقام کہ صحیح ابن حبان دی حدیث ہے، رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ، فرمایا بے شک اللہ تبارک و تعالی نے عمر فاروق دی زبان تے اور عمر فاروق دے دل تے حق نو جاری کیا۔ کون؟ سیدنا عمر فاروق نے، جنہ دی رائے تے رب نے قرآن پاک دی آیات نازل کی ہے۔ اتنی شان اور مقام دے باوجود جدو سیدنا عمر نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈی ذات نہ محبت ہے، اپنے والدین تو بڑھ کے، بیوی بچیاں تو بڑھ کے، اپنے اہل و عیال عزیز و اقارب تو بڑھ کے، لیکن محبوب اپنی جان تو بڑھ کے نہیں۔ محبوب نے فرمایا اے عمر پھر تسی مومن نہیں۔ سیدنا عمر فاروق نے جدو اتنے الفاظ سنے فوراً سیدنا عمر بول پڑے، فرمایا محبوب اگر بات ایمان دی ہے پھر عمر دے الفاظ سنیے، پھر عمر دے جواب تے غور کیجئے۔ سیدنا عمر فاروق نے کی فرمایا؟ فرمایا محبوب اگر بات ایمان دی ہے پھر عمر دا اعلان سن لیجئے، آج تو بعد اپنی جان تو بھی زیادہ محبت ہے تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نہ۔ محبوب نے فرمایا اے عمر تسی مومن ہو، ہن ایمان مکمل ہویا ہے۔ سنیے غور کیجئے، کلمہ پڑھنے والو، اہل حدیث اہل سنت کہلوانے والو، دعویٰ تواڈا بھی ہے، دعویٰ میرا بھی ہے، ہر مسلمان دا دعویٰ ہے، ہر کلمہ گو دا دعویٰ ہے کہ سانو پیغمبر دی ذات نہ محبت ہے، اسی پیغمبر دی وفا اندر جینے ہاں، اسی پیغمبر دی ذات اور آپ دی غلامی اندر زندگی بسر کر رہے ہیں۔ یاد رکھیے نعرہ ہر دوسرے فرد ہے، حرمت رسول پہ جان بھی قربان، غلامی رسول میں موت بھی قبول، نہ ہوش کے مصطفیٰ تو زندگی فضول۔ نعرے لگانا آسان ہے، آئیے ذرا میں اور تسی اپنے آپ نو ایک میزان اندر رکھیے،
تولیے میں بھی اور تسی بھی اپنی محبت اور ایمان نو چیک کریے، کیا صرف کھوکھلا دعویٰ ہے یا حقیقت اندر اسی پیغمبر دی ذات نہ محبت کر رہے ہاں؟ معیار میں تواڈے سامنے رکھاں گا، ترازو لگے گا شریعت دی روشنی اندر، اس ترازو اندر میں بھی اور تساں بھی اسی اپنی محبت رسول اور ایمان نو چیک کرنا ہے کہ اسی کس درجے تے کھڑے ہاں۔ اگر عمر فاروق اپنی جان تو بڑھ کے محبت نہ کرن، انہاں دا ایمان مکمل نہ ہوئے، میں اور تسی جان تو کیا ساری دنیا نو جناب علی ترجیح دے کے پیغمبر دی ذات نو پیچھے چھوڑ کے بیٹھے ہاں، اور میرا اور تواڈا دعویٰ ہے کہ اسی مومن مسلمان اور جنت دے وارث ہاں۔ دعویٰ تو ہے، دلیل کیا ہے؟ دعویٰ تو ہے، کردار کیا ہے؟ دعویٰ تو ہے، پلے عمل کیا ہے؟ میزان ترازو شریعت نے بیان فرمایا ہے۔ سنیے قرآن پاک سورہ توبہ آیت نمبر 24، فرمایا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ فرمایا کل کہہ دیجئے، فرما دیجئے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، ان کان آباؤکم، فرمایا اگر تواڈے دل اندر تواڈے باپ دی محبت زیادہ ہے، وابناؤکم تواڈی اولاد دی محبت زیادہ، بیٹیاں دی محبت زیادہ ہوئے، واخوانکم اگر تواڈے دل دے اندر تواڈے بھائیاں دی محبت زیادہ ہوئے، وازواجکم اگر تواڈے دل دے اندر تواڈی بیویاں دی محبت زیادہ ہوئے، وازواجکم وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا فرمایا اگر تہاڈے دل دے اندر مال و دولت دی محبت زیادہ ہوئے، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا اگر تہاڈے دل دے اندر تہاڈے کاروبار تے فیکٹری تے دکان تے کارخانے دی محبت زیادہ ہوئے، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا اگر تہاڈے دل دے اندر مکان تے کوٹھی تے بنگلے دی تے ڈیرے دی محبت زیادہ ہوئے، پھر سنیے اعلان فرمایا احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فرمایا اگر تواڈے دل اندر ان 8 چیزاں دی محبت اللہ اور اس دے رسول دے نالوں زیادہ موجود ہے، اور جہاد فی سبیل اللہ دے نالوں زیادہ ان 8 چیزاں دروں کسے ایک دی محبت موجود ہے، احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ فرمایا پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو، اللہ دی پکڑ دا انتظار کرو، آج رب دی پکڑ آئے یا کل آئے رب دی پکڑ آ کے رہے گی، وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ اللہ فاسق قوم نو ہدایت نہیں دیندہ۔ کیا معنی ہے؟ جس کے دل اندر اللہ اس کے رسول دی محبت اور جہاد فی سبیل اللہ نالوں بڑھ کر کے اپنے والدین دی، اپنی اولاد دی، اپنے بہن بھائیاں دی، اپنی بیوی دی، یا اپنے مال و دولت دی، یا تجارت اور کاروبار دی، یا کوٹھی بنگلہ اور مکان دی محبت زیادہ ہے، وہ بندہ مومن نہیں بلکہ وہ بندہ فاسق ہے۔ ایمان دا دعویٰ تو سارے اندر ہی ہے، قرآن اندر جدے دل اندر اللہ رسول تے جہاد فی سبیل اللہ تو بڑھ کے اینا 8 چیزاں چو کسے دی محبت ہے وہ بندہ فاسق ہے، اسی آنے نہیں اسی مومن ہاں۔ امام زمخشری رحمہ اللہ نے تفسیر کشاف اندر اس آیت دے تحت لکھا، امام زمخشری رحمہ اللہ فرماندے نے اس آیت تو زیادہ ثقیل آیت میرے نزدیک قرآن پاک اندر کوئی نہیں۔ واللہ لا یہدی القوم الفاسقین، اور پہلے عذاب دی خبر ہے، فتربصوا حتی یاتی اللہ بامرہ فرمایا جے ان 8 شامہ جو کسی ایک نال زیادہ محبت کرو گے اللہ اور رسول تو ود کے یا جہاد فی سبیل اللہ تو بڑھ کے، پھر فرمایا میں رب دے عذاب دا انتظار کرو۔
عذاب دیاں بے شمار صورتاں نے اسی بھگتن نہیں ڈے. پکڑ ہے نا کئی بیماریاں دی صورت اندر لا علاج بیماریاں، یہ بھی رب دی پکڑ دی ایک صورت ہے. کئی مہنگائی دی صورت اندر، کئی برے حکمران مسلط ہوئے اسی صورت اندر. دعویٰ تو ہے لیکن محبت کا معیار نہیں ہے، پاس کردار نہیں ہے، عمل نہیں ہے. کیسا کردار اور عمل ہوئے جس طرح رب نے صحابہ کرام دے بارے اعلان کیتا ہے لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم. فرمایا محبوبہ نہیں پاؤ گے تسی انہاں لوگاں نو جنہاں نے یوم آخرت ایمان رکھیا ہے، اللہ تے ایمان لے آندا ہے تے یوم آخرت ایمان لے آندا ہے. محبوبہ تسی انہاں لوگاں نو نہیں پاؤ گے، وہ نہیں دوستی کرن گے، نہیں پیار کرن گے انہاں لوگاں نال جڑے اللہ دے رسول دے دشمن نے، بھویں انہاں دے والدین ہون، بھویں اولاد ہوئے تے بھویں انہاں دے بہن بھائی ہون تے بھویں انہاں دے رشتہ دار قبیلہ برادری ہوئے. اللہ اور اس دے رسول تو بڑھ کے وہ کسی نہ محبت کردے ہی نہیں. یہ وصف ہے صحابہ کرام دا. تا رب نے فرمایا اولئک حزب اللہ، تا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. ادو رب راضی ہوندا ہے جدو انسان دے دل اندر اپنے والدین، اولاد، عزیز و اقارب، رشتہ دار، برادری، قبیلے تو ود کے اللہ دے رسول دی محبت موجود ہوئے، تا رب دی رضا نصیب ہوندی. کیویں پھر صحابہ کرام نے محبت مصطفیٰ دا معیار پیش کیا اور کردار پیش کیا. سنیے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. فرمایا ان کان آباؤکم، اگر تہاڈے دل دے اندر تہاڈے والدین دی محبت زیادہ آوے. سنو صحابہ کرام نے کیویں کردار پیش کیتا ہوئے، سننا، توجہ کرنا. میرے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ میدان بدر اندر نے مصطفیٰ علیہ السلام دے نال مل کے قتال واسطے، جہاد واسطے آ گئے نے. سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے باپ جراح کافران دی طرفوں لڑن واسطے آ گیا ہوئے. ابو عبیدہ بیٹا ہے تے جراح باپ ہے. باپ جڑا ہے کافران والوں آیا تے ابو عبیدہ بیٹا مصطفیٰ دی طرفوں، مسلمانہ دی طرفوں میں جہاد واسطے، قتال واسطے. بدر دا میدان سج گیا ہوئے، صفا بن چکیاں نے. جدوں لڑائی شروع ہوئی ہے سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ دے سامنے انہاں دا سکا باپ جراح آ گیا ہوئے. باپ سمجھ کے چھوڑیا نہیں بلکہ پیغمبر دا دشمن سمجھ کے باپ دی گردن تن تو جدا کر دیتی ہے. کل ان کان آباؤکم، محبت باپ نہ نہیں، محبت مصطفیٰ نہ کیتی ہے. احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، محبت باپ نہ نہیں، محبت اللہ دے رسول نہ تے جہاد فی سبیل اللہ نہ. اس طرح سمجھنا ہے تے دوسری روایت تے توجہ فرمانا. جامع ترمذی دے اندر، تفسیر ابن کثیر دے اندر میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ بنی مستلق تو واپس آ رہے ہیں. راستے اندر نبی علیہ السلام نے ایک جگہ تے پڑاؤ کیتا ہوئے تے انصاری تے مہاجری نبی پاک دے نال نے پانی ایک کنویں تو بھرن تے یا جانور نو پلان تے انصاری تے مہاجر دا آپس اندر اختلاف ہو گیا ہوئے. دونوں آپس اندر جھگڑ پڑے نے، معاملہ طوالت اختیار کر گیا ہوئے اور دونوں دیاں آوازاں بلند ہو گئیاں نے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اطلاع ملی ہے، محبوب علیہ السلام نے دونوں دا معاملہ ختم کیتا ہوئے، سلو کروا دیتی ہے. ایسے قافلے دے اندر رئیس المنافقین عبداللہ بن ابی
उबई मुनाफिक मौजूद है। ये कहने लगा ए इज्जत तो खाली नबी ते दे साथी ये आए सन मक्यों हिजरत करके मदीने, इन्हों रहन की जगह असां दी है, अज सानू अखां कटदे ने, अज मुहाजर साडे अंसारी नाल लड़ रहा वे, इन्हां दी की हैसीयत है साडे नाल झगड़ा करन, असीं जाके मदीने अंदरों इन्हां नूं निकाल देंगे। जदों ये बात अब्दुल्ला बिन उबई मुनाफिक ने अपने हवारियां अंदर बैठ के की है, नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी है, उम्र छोटी है, बचपन की उम्र है, ये सारी गुफ्तगू सुनी है, आके पैगंबर अलैहिस्सलाम नूं दस्सिया वे महबूब जी तुहाडे बारे अब्दुल्ला बिन उबई मुनाफिक ने ए अल्फाज कहे ने, तुहाडी तौहीन की है। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बुलाओ अब्दुल्ला बिन उबई मुनाफिक नूं बुलाया गया वे। फरमाया तेरे बारे खबर मिली है, तू मेरे बारे बात कही है। कहने लगा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं ते बात कही कोई नहीं, ये बच्चा झूठ बोल रहा वे, बच्चा इकरार कर रहा, अब्दुल्ला बिन उबई मुनाफिक इनकार कर रहा वे। करीब सी इस बच्चे नूं झुठला दिता जांदा, आसमान तो जिबरील आ गए। बच्चा परेशान है कि मैं पैगंबर दी मुहब्बत अंदर गैरत अंदर आके इसकी बदतमीजी नूं बर्दाश्त नहीं किया, मुस्तफा नूं दस्सिया वे ते हुण मैनूं झुठला दिता जाएगा। भरी मजलस अंदर आसमान तो जिबरील आए, फरमाया यकूलूना ला इर्रजाना इलल मदीनति ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनहल अज़ल वलिल्लाहिल इज़्ज़तु वलिरसूलिही वलिलमुमिनीन। फरमाया महबूब जी रब फरमा रहा वे इस अब्दुल्ला बिन उबई मुनाफिक ने तुहाडी तौहीन की है। इसने अल्फाज कहने इज्जत तो खाली नबी ते इन्हां दे साथियां नूं असीं मदीनों निकाल देंगे, जबकि महबूबा इज्जत रब वास्ते, इज्जत रसूलुल्लाह वास्ते, इज्जत मोमना वास्ते वे। जो आसमान तो रब ने वही दे जरिए अब्दुल्ला बिन उबई मुनाफिक दी इस मुनाफिकत नूं ते गुस्ताखी नूं वादे कर छोड़िया वे। ये सहाबी रसूल ए बच्चा भी मौजूद है, इहदी गवाही पै गई है। हुण नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम सारे जज्बात अंदर ने, करीब सी के दे बारे कोई फैसला किया जाए, महबूब अलैहिस्सलाम खामोश हो गए ने। फरमाया मैं इसनूं कतल ते करवा दियां, लेकिन कलमा पढ़दा वे लोग काफर की कहणगे, मुहम्मद मुस्तफा ते अपने करीबी साथियों नूं कतल करवा रहा वे। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल अब्दुल्ला बिन उबई मुनाफिक दा बेटा, इसका नाम भी अब्दुल्ला वे, वो पैगंबर दा सहाबी है, आप दा गुलाम है, मुखलस इंसान है। नबी पाक दे पास आया, फरमाया महबूब जी मैनू पता चलिया मेरे बाप अब्दुल्ला ने तुहाडी तौहीन गुस्ताखी की है। महबूबा अगर तुसी मेरे बाप दे कतल दा फैसला कर चुके हो तो महबूब जी मेरा सारा कबीला खिजरत जानदा वे, मेरे तो बढ़ के बाप दी खिदमत करने वाला कोई नहीं। मैं अपने बाप ना बड़ा प्यार करना, मैं अपने बाप अब्दुल्ला बिन उबई मुनाफिक ना बड़ी मुहब्बत करना। पूरे कबीले अंदर मेरी मिसाल दी जाती है, किसी बाप की खिदमत करनी इंज करो जिवें अब्दुल्ला बिन उबई मुनाफिक दा बेटा अब्दुल्ला खिदमत करदा वे। लेकिन महबूब जी एक तरफ बाप की मुहब्बत है, दूसरी तरफ तुहाडी जात है। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर तुसी मेरे अब्बे दे कतल दा फैसला कर लिया वे ते किसी और सहाबी नूं हुक्म ना देना उसनूं कतल करने दा, मैनू हुक्म करो मैं अपने बाप अब्दुल्ला बिन उबई मुनाफिक दा सर उतार के तुहाडे कदमां अंदर रख देंगा। बाप प्यारा नहीं, मुहम्मद मुस्तफा दी जात प्यारी है। इत्थे ही बस नहीं, नबी पाक ने फरमाया नहीं नहीं अब्दुल्ला अपने बाबे नूं कुछ ना कहना, ना कतल करना। नबी अलैहिस्सलातु वस्सलाम ते सहाबा इकराम जदों इस मुकाम तो उठ के मदीना पाक की तरफ चले ने, लश्कर काफिला चल पिया वे, मदीना पाक अंदर लोग दाखिल होंदे जा रहे हैं ते अब्दुल्ला रजी अल्लाह तआला अब्दुल्ला बिन उबई मुनाफिक दा बेटा इसने तलवार न्याम चो बाहर निकाल रही है ते मदीना पाक तो बाहर रास्ते ते खड़ा हो गया वे। सारे लोग आ रहे हैं, दाखिल होंदे जा रहे हैं। जो अब्दुल्ला बिन उबई मुनाफिक आया, बेटे ने तलवार दी नोक ते बाप नूं रोक लिया। जामे तिरमिज़ी पढ़िए, तलवार दी नोक अपने बाप अब्दुल्ला बिन उबई मुनाफिक दी गर्दन ते रखी और नाल कहने लगा ला तदखुलुल मदीनता हत्ता तकिर्रा। ऐ बात सुन ले, उस वक्त तक मदीने अंदर दाखिल नहीं होने देंगा जब तक तू ये बात ना कहे, ऐलान ना करे, ये अल्फाज ना कहे कि मैं और मेरे साथी जलील मोहम्मद मुस्तफा ते उहदे सहाबा इज्जत वाले नहीं जाने देंगा मदीने पाक अंदर। उधरों नबी अलैहिस्सलाम आ गए। अब्दुल्ला बिन उबई मुनाफिक कहने लगा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए मैनू डकी खलोता है, रोकी खलोता है, इनू कहो मैनू जान दे।
فرمایا یا رسول اللہ اے اپنے باپ نو میں اس وقت تک نہیں جان دیاں گا جدوں تک یہ نہ کہ میں ذلیل ہاں، میرے ساتھی ذلیل نے، عزت والے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آپ دے ساتھی آپ دے صحابہ نے محبت حق ادا کیا۔ ایک طرف باپ دی ذات ہے، دوسری طرف مصطفیٰ دی ذات ہے، باپ نو ترجیح نہیں دی، مصطفیٰ دی محبت اندر آگے بڑھ کے باپ نو قتل کرنے واسطے بھی تیار نے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اسی آڑ بنایا باپ نو، نماز نہیں پڑھ دے ہو جی ابے نال مصروف ہی اسی، کئی داڑھی نہیں رکھ دے جی ابا آندا نہیں نہیں داڑھی نہیں تینوں یہ چنگی لگتی، تیری عمر نہیں داڑھی رکھن دی، کلمہ ابے دا پڑھ لینا سی، کلمہ مصطفیٰ دا پڑھیا ہے تے بات ابے دی مننا ہے، ہجے آنا میں پیغمبر دا عاشق تے آپ دا غلام ہاں۔ قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ، فرمایا اگر تواڈے دل اندر تواڈے باپ دی تواڈے والدین دی محبت ہے اللہ اور اس تے رسول دے نالوں بڑھ کے پھر تسی مومن، پھر رب دے عذاب دا انتظار کرو بس۔ اس طرح سمجھنا ہے۔ سیدنا سعد رضی اللہ عنہ پڑھیے صحیح مسلم، سیدنا سعد رضی اللہ تعالیٰ نے جدو کلمہ پڑھیا نبی علیہ السلام دے صحابی بنے، غلام بنے نے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ دی ماں نو پتا چلیا میرے بیٹے سعد نے کلمہ پڑھ رہا ہوئے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ جدو گھر اندر پہنچے نے، ماں بڑے غصے اندر ہے، کہن لگی ہے سعد مینوں پتا چلیا تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ چکیا ہوئے، اے سعد چھوڑ دے کلمہ رسول اللہ دا، نہ پڑھ کلمہ اس نبی دا، چھوڑ کلمہ۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ نے اپنی ماں نہ انتہا درجے دی محبت کرنے والے، ماں نو سمجھا رہے نے، ماں نو قائل کر رہے ہیں، لیکن ماں مندی نہیں پئی۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ بار بار سمجھا رہے ہیں، جدو ماں نہیں سمجھی بلکہ ماں اٹھیے، اٹھ کر کے تیل لے آوے، سر تو دوپٹہ بھی اتار دیتا ہوئے، اپنے سار اندر تیل ڈالے آتے، دھوپ اندر بیٹھ گئی ہے۔ جنہاں نو اللہ نے حج عمرے دی توفیق عطا فرمائی ہے، دیکھ کے آئے ہو عرب دی زمین تے کتنی گرمی پیندی ہے، جناب علی دوپہر دا وقت شدت دی دھوپ ہے۔ سعد رضی اللہ تعالیٰ دی ماں جڑی ہے بیٹھ گئی سین دے اندر، نال قسم اٹھا کے کہنے لگی اللہ دی قسم ہے میں اس وقت تک کچھ نہیں کھاواں گی، کچھ نہیں پیواں گی جب تک تو نبی دا کلمہ نہ چھوڑ دے میں بھوکھی پیاسی مر جاواں گی، لوگ تینوں تانے دین گے۔ سعد دی وجہ تو سعد دی ماں مر گئی ہے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ نے بڑا سمجھایا، جدو ماں نہ سمجھی سیدنا سعد رضی اللہ تعالیٰ نے کی فرمایا، فرمایا ماں تو آنی ہے میں مر جاواں گی بھوکھی پیاسی، نہیں تے کلمہ چھوڑ دے رسول اللہ دا۔ فرمایا ماں سن لے تو تے ایک ماں میں کمال جملہ کیا سیدنا سعد رضی اللہ تعالیٰ نے تاریخی الفاظ ارشاد فرما گئے، تبھی رتبے پا گئے، تبھی مقام پا گئے، تبھی شان پا گئے، تبھی رسول اللہ فرما گئے وَسَعْدُ فِي الْجَنَّةِ، میرا سعد جنت اندر جائے گا۔ عشرہ مبشرہ صحابہ اندر نام سیدنا سعد دا۔ فرمایا اے ماں سن لے تو تے ایک ماں میں تیرے جیسیاں 100 ماں تے 100 جانا ہون ماں دیاں، میں محمد مصطفیٰ دے قدمہ تو قربان کر دے ہاں، لیکن کلمہ نہیں چھوڑ سکتا۔ کتے پڑھئے سیدہ اسماء رضی اللہ تعالیٰ عنہ، پڑھنا سننا غور کرنا۔ صحیح البخاری اندر روایت موجود ہے، 5979 نمبر روایت ہے، سیدہ اسماء بنت ابی بکر، سیدہ عائشہ صدیقہ دی بہن ہے، باپ دی طرفوں سکی بہن ہے تے ماں دی طرفوں الاتی بہن ہے۔ سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک اندر نے، انہاں دی والدہ مکے اندر سی، اسلام قبول نہیں سی کیا، ملنے واسطے مکے تو اس دور اندر پیدل چلی، مدینہ تو رسول اندر پہنچی اپنی بیٹی اسماء نو ملنے واسطے۔ جدو پہنچی نا مدینہ پاک اندر، بیٹی دا گھر تلاش کیا، دروازے تے دستک دی، سیدہ اسماء باہر تشریف لے آئیں، دیکھیا کون؟ میری والدہ ہے۔ ماں کیویں آئی ہیں؟ فرمایا بیٹا تینوں ملنے واسطے۔ فرمایا تھے دروازے تے رک جا، ٹھہر جا، پہلے میں اپنے محبوب نو پوچھا ہاں، محبوبہ میں مومنہ، میں مسلمان، میری ماں کافر ہے، جے تساں اجازت دیو گے تے ماں نہ ملاقات کرے گی، ورنہ دروازے تو واپس ٹور دیاں گی۔ آئیے محبوب دے پاس، فرمایا محبوب جی میری ماں آئیے مکیوں چل کے ملنے واسطے۔
दरवाजे ते खड़ी कर आई हाँ, जे इजाज़त दिओ तो घर अंदर दाखिल करांगी, मुलाकात करांगी, सलाम दुआ करांगी। जे इजाज़त नहीं तो महबूबा मैं अपनी मां नू बुलाना तक भी नहीं। ईमान इसनू आंदे ने मयारे मुहब्बत ये है। इत्थे मुंडे दाड़ियां मुड़ाते हैं। अम्मी ने आख्या जी, अम्मी आंदी तू अजे पुत्र जवान मुंडा खुंडा, तेनू दाड़ी चंगी को नहीं लगती। कोई कटाई फिरदा, कोई मुड़ाई फिरदा, कोई आंदा जी मैं खत कराना। अल्लाह दे बंदो खत लिखी दा, खत कराई दा कोई नहीं। मैं कहा दाड़ी क्यों नहीं रखी? अम्मी आंदी एडी एडी तेरी दाड़ी सी, तू तेनू सोहनी लगती है वड्डी वड्डी दाड़ी, तेनू नहीं सोहनी लगती, तू मुड़ा छड़ पुत्र। अक्सर नौजवान पढ़े लिखे जानते हैं हक क्या है, हदायत क्या है, सुन्नत नमाज का तरीका क्या है, नहीं पढ़ते। बई क्यों नहीं? है जी अब्बा इंज आंदा है, अम्मी इंज आंदी है। अम्मी आंदी नहीं पुत्र आप इंज नहीं पढ़नी, आप इंज ही पढ़नी है। जेड़ा मां पीछे लग के, जेड़ा बाप दे कहण ते दीन छोड़ दे, सुन्नत की मुखालफत करे, वो दावा करे मैं आशिक रसूल हाँ। भाई तुम अपने दावे में झूठे हो। अपने दावे को सच्चा साबित करने के लिए वालिदैन से बढ़ के मुस्तफ़ा की इताअत में आना पड़ेगा, इत्तिबा में आना पड़ेगा, फत्तबिऊनी युहबिबकुमुल्लाह की सूरत में आना पड़ेगा। फरमाया कुल इन कान आबाउकुम व अबनाउकुम, अगर तुहाडे दिल अंदर तुहाडी औलाद दी मुहब्बत ज्यादा वे। हुण तो माशाअल्लाह असी मुहब्बत ही नहीं कली करते, असी आने बस इस तो वध के तो शाही कोई नहीं। वेखो मौलवी जी पुत्र कोई रोज रोज लभदे ने। एक ही तो पुत्र है, जे उन्हें आख दिता तो मैं कर लिया तो हरज की है? मैं कहा वाकई कोई हरज नहीं, बस इतना कि हरज है तू ईमान तो हाथ दो बैठा और हरज कुछ नहीं होया। किधर जा रहे हो? मैं आबद मार्केट चलना। खैर है वो जी जरा LCD लियानी है। काहदी लोड़ पै गई? वो जी बच्चे ने वो फिर अपने चाचे वाल ते गवांढी वाल ड्रामा वेखण जाते भी एवं किहड़ी लोड़ है, जाते हैं फिर बुलाने पैंदे ने। तो मैं अज कोशिश की आप ही जाना तो LCD लिया के लाना तो बाद केबल का कनैक्शन कराना। किहड़ी लोड़ है कंजर वेखण जाण दी? गवांढी वाल घर ही कंजर लिया आने आ, सारे जी बह के वेख लैणगे, मैं भी वेख लांगा, तुहाडी भाभी भी वेख लेगी। गुनाह वास्ते औलाद नूं आड़ बनांदे हो अल्लाह दे बंदो। किते मसले पूछते हैं जी किस्तां ते शह लैनी जायज़? मैं कहा मजबूरी किहड़ी एडी? है जी मोबाइल लैना सी। मैं कहा एडी लोड़ किहड़ी है? जी बच्ची कॉलेज यूनिवर्सिटी जाती है तो जरा उन्होंने देना। जी बच्चे नूं मोबाइल लैके देना। हुण तो LCD तो भी अगे काम आ गया, हर किसी की जेब अंदर मौजूद है, पुत्र दे भी ते धी दे भी। वो मोबाइल जरूरत के तहत जो नौजवान औलाद नूं दी दीए, मैं इनकारी नहीं है, जरूरत हो सकती है, मैं मानना तस्लीम करना, लेकिन फिर इस मोबाइल ते पहरा कौन देगा? जेब अंदर मोबाइल मौजूद है, सारे विच कंजर मौजूद ने। जो दिल करे नेट का दौर है फौरन निकालो तो जेड़ा मर्जी फिल्म वेखो, ड्रामा वेखो, जो मर्जी गुनाह दी सारी स्टोरियां वेखो, कोई पूछने वाला नहीं है। और तू औलाद दी मुहब्बत अंदर आके मोबाइल ते दिया शरीक के अंदर पता लगे मेरे पुत्र को iPhone है, बई दे iPhone, इनकारी नहीं है, लेकिन इस iPhone ते जेड़ा गंद चल रहा है, तेरी औलाद दी जवानी तबाह कर रहा है, उसनू कौन रोकेगा? औलाद की वजह तो गुनाह की दलदल अंदर आ, औलाद नूं आड़ बना के गुनाह कर रहे हैं। देखो जी पुत्र हुण सी जवान है तो हुण फिर कारी जी की करिए? इनू आखी दा बथेरा, लेकिन हुण जवान हो गया, बराबर का हो गया, हुण इनू मार तो सकते नहीं। ये जान बुझ के बगैरत हो गया तो मेरा की कसूर है? मैं कह दी बगैरत वाली तरबियत की किस है जी? मैं की है, मैं तेरा कसूर है क्यों नहीं? कई असी औलाद के कहण ते, बेटे के कहण ते, बेटी के कहण ते, शादी और ब्याह के मौके ते साडा पता लगता असी किन्ने अल हदीस हाँ, किन्ने अल सुन्नत हाँ, किन्ने असी सलफी हाँ, किन्ने असी हाजी हाँ, किन्ने असी नमाजी हाँ। बड़े बड़े हाजी और बड़े बड़े पहली सफ के नमाजी बेटे की शादी पे पता चलता है इस हाजी की हज कहाँ खड़ी है और नमाज कहाँ खड़ी है, ईमान कहाँ खड़ा है। सारी रात मेहंदी का फंक्शन, बच्चियां बेपर्दा हो गई,
ہندوانہ رسم دے پیچھے وہ سارا ہندو لباس وہ پیلا جوڑا پہن کے ہاتھاں تے مہندی لگا کے پورے بازار چ ڈانس اور جناب علی کنجر بلائے گئے اور ناچ گانے دا پروگرام ڈھول ڈمکا ساری رات جاری رہا. جناب علی صبح پوچھا حاجی صاحب اے رات تواڈے بچے دی مہندی سی؟ جی جی میرے دی سی. حاجی صاحب کو خیال کرنا سی. وہ جی میں تو بڑا سمجھایا بارو کتوں سمجھتے ہیں منڈے اج کل دے تمہیں پتا کتوں منتے ہیں وہ سارا کنجر خانہ جی انہیں ہی کیتا ہے میں تو کوئی نہیں سا. میں کہ تسی کتنے سو؟ انہیں ہی بلائے سن. میں کہ تسی کتنے سو؟ اے جی اللہ دی رحمت میں بھی اسٹیج تے بیٹھا سا. میں تیری تے حج پوری ہو گئی. گناہ خود کر دیو اور خود اولاد نو اس راستے تے ڈال دیو پھر اولاد دی آڑ اندر آگے بڑھ دیو. کدے باپ دے کندھے تے رکھ کے جوانوں گناہ کر دیو کدے اے بزرگ تواڈے کندھے تے رکھ کے گناہ دی جناب علی جڑی مشین چلاندے نے اور پھر سہارا ایک دوسرے نو لینے بربادی ہے. اسلام کیا ہے؟ محبت مصطفیٰ کیا ہے؟ سنیے امام ابو بکر جلال الدین سیوطی رحمہ اللہ تاریخ خلفاء اندر روایت لے کے آئے صفحہ نمبر 94 تے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو بکر ایج نہیں ٹھانڈ پہ سیدنا ابو بکر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بلا فضل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غزوہ بدر اندر شرکت کی تھی ہے. جدوں غزوہ بدر اندر سیدنا ابو بکر نے شرکت کی تھی اس وقت انہاں دا بیٹا عبد الرحمن بن ابی بکر جے مسلمان نہیں. غزوہ بدر تو بعد انہاں دے بیٹے نے اسلام قبول کیتا ہوئے. ایک دن دونوں باپ بیٹا آپس اندر بیٹھے گفتگو شروع ہو گئی تے سیدنا ابو بکر دا بیٹا عبد الرحمن بن ابی بکر کہنے لگا اے ابا جی بدر دے مار کے اندر بدر دی جنگ اندر میں جدو لڑ رہا سا لڑ دیا اچانک میں کی ویکھیا تسی میری تلوار دے سامنے آئے سو لیکن میں باپ سمجھ کے چھوڑ دیتا کہ میرے باپ نے. سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ نے کمال الفاظ کہنے فرمایا بیٹے عبد الرحمن سن لے میں تے بدر دے مار کے اندر تیری تلوار دے سامنے آیا تے تو باپ سمجھ کے چھوڑ دیتا وے. اگر ایک مرتبہ بھی ابو بکر دے نشانے تے آ جاندہ میں کدے بیٹا سمجھ کے نہ چھوڑ دا بلکہ مصطفیٰ دا دشمن سمجھ کے تیرا سر تن تو جدا کر دیندہ. ساڑی تے محبت دا اعلان ہے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین. سننا توجہ فرمانا کدے اسی جناب علی غور کریے جڑا باپ تے ماں دے کہن تے گناہ دی دل اندر ہے سنت دی مخالفت اندر غور کرے او نعرہ نہ لگاوے میں پیغمبر نہ محبت کرنا وا. محب دا کردار نہیں جے ہوندا جڑا اولاد دی وجہ تو بزرگ گناہ کر رہا ہوئے جڑا اولاد دے کہن تے جناب علی ڈرامے تے فلماں دے انتظام گھر اندر کر رہا ہوئے کتے مہندی تے کتے برات تے ڈھول تے کتے جناب علی بینڈ باجے دا بندوبست کر رہا ہوئے او مت نعرہ لگائے میں پیغمبر نہ محبت کرنے والا. کردار نہ محبت پیش کیجیے. اگر محبت کرتے ہو پھر کردار اپنائیے. ایک طرف بیٹا ایک طرف بیٹی آ جائے بیٹے تے بیٹی نو محبت نہ پیار نہ دین دا پیغام سمجھائیے. بیٹا ساریاں ناراضگیاں تواڈیاں قبول نے لیکن اللہ رسول رسول دی مخالفت قبول نہیں. سننا توجہ فرمانا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم فرمایا اگر تواڈے دل اندر تواڈے بھائیاں دی محبت زیادہ ہے اللہ اور رسول تو بڑھ کے تے پھر رب دے عذاب دا پکڑ دا انتظار کرو. وَإِخْوَانُكُمْ سنیے صحابہ کرام نے کیسا کردار پیش کیا. سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ شہزادیاں دی زندگی گزارنے والے مصعب بن عمیر اونے جڑ ایک ایک دن اندر دو دو تین تین مرتبہ لباس تبدیل کیتا کر دے. عرب دا شہزادہ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ جدو اسلام قبول کیتا ہے اگر مصعب بن عمیر دی سیرت پڑھ جائیے اللہ دی قسم ساری دنیا ٹھکرا دیتی ہے رب و دے رسول دی محبت اندر. جسم تو شہانہ لباس اتروا لیا گیا پھٹیا پرانا ٹاٹ
اپنے سطر تے لپیٹ کے مصطفیٰ دے پاس آئے سن. بدر دے مار کے اندر پہنچے سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دے نال مسلمانہ دی طرفوں بدر دے مار کے اندر پہنچے نے. تے سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ دے دو بھائی، ایک دا نام ہے عبید بن عمیر تے دوسرے دا نام ہے ابو عزیز بن عمیر. یہ دونوں آئے نے کافراں والوں لڑن. مارکا شروع ہوا. سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ لڑائی کردیاں سامنے انہاں دا سکا بھائی عبید آیا. سیدنا مصعب نے بھائی سمجھ کے چھوڑیا نہیں، تلوار مار کے سر اتار کے بھائی دا سٹ دیتا وے. رسول اللہ دا دشمن ہے، پیغمبر علیہ السلام نہ محبت دا اظہار کیتا سکے، بھائی دی جان لئی مصطفیٰ واسطے. آگے توجہ کرنا، سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ جدو بدر دی جنگ ختم ہوئی ہے، قیدی پکڑے گئے، 70 کافر مارے گئے، 70 قیدی بنا لینے. انہاں قیدیاں نو بنیا جا رہا وے تے سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ دے بھائی ابو عزیز نو پکڑیا. انصاری صحابی نے ابو عزیز نو بن رہا وے تے سیدنا مصعب بن عمیر رضی اللہ عنہ دی نظر پئی ہے کہ میرے بھائی ابو عزیز نو انصاری صحابی بنن رہا وے. مصعب بن عمیر رضی اللہ عنہ نے آواز دیتی ہے، میرے انصاری بھائی اے دیاں باواں ذرا کس کے بنی، اے دی ماں کو بڑا پیسہ وے، بڑی امیر اے دی ماں، اینو چھڑان واسطے فدی اندر دولت پیسہ زیادہ دے گی. جدو مصعب بن عمیر دے بھائی ابو عزیز نے آواز سنی، اے تے میرا بھائی مصعب ہے. کہنے لگا مصعب تو کیسی بات کر رہا میں تے تیرا سکا بھائی ہاں، اسی دوویں ماں جمے ہاں، اسا ساڈا رحم دا رشتہ خون دا رشتہ وے. مصعب بن عمیر نے فرمایا ابو عزیز زبان بند کر، تیرا میرا کوئی رشتہ نہیں، تو میرا بھائی نہیں، میرا بھائی اوے جڑا انصاری تینو بنن دیا وے. المسلم اخو المسلم، اسلام دا رشتہ ہے، دین دا رشتہ ہے، توحید دا رشتہ وے، پیغمبر دے کلمے دا رشتہ وے. سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ نے کمال درجے دی محبت دا اظہار کیتا وے. مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ دی اس کمال درجے دی محبت نو پڑھنا تے موجم الکبیر طبرانی پڑھ جائیے. سیدنا مصعب بن عمیر دے بارے امام طبرانی رحمت اللہ علیہ نے اس روایت نو اپنی کتاب اندر درج کیتا ہوئے. اس روایت نو سنیے تے غور کیجئے، پڑھیے تے غور کیجئے. اللہ دے بندو، میں اور تسی کس مقام تے کھڑے ہاں. مصعب بن عمیر نے ایک بھائی نو قتل کر دیتا ہوئے، دوسرے نو بنیا جا رہا، چھڑان دا نہیں آکھیا بلکہ فرمایا اس نو کس کے بن دیو. اے میرا بھائی نہیں، میرا بھائی اوے جڑا اسلام دے رشتے نہ میرا بھائی بنیا ہوئے. اسی بھائیاں پیچھے لگ کے اسی اللہ اور اس تے رسول دی محبت دا نعرہ جھوٹا لگانے ہاں. جدو بھائی دے کہن تے اسی دین دی مخالفت کرنے ہاں، کتے اسی جناب علی مجبوریاں پیش کرنے ہاں. حضرت جی تہاڈی گل بھی ٹھیک ہے لیکن پھر کی کریے، میرا بھائی ہے، میری بہن ہے. حضرت جی گل تے تہاڈی ٹھیک ہے لیکن میرا بھائی جو آ گیا ہے کہندا رشتہ مینوں دے دے. حضرت جی ہے تو میرا بتیجا، مینوں پتہ ہے عقیدہ ٹھیک کوئی نہیں، نمازی بھی کوئی نہیں، لیکن ہن بچی دا رشتہ کرن دے. بچی بے شک ساڈی پڑھی لکھی ہے، نیک ہے، دیندار ہے، عقیدہ تو ہی سمجھدی ہے، نمازی ہے، لیکن ہن پھر بھائی جو ہویا او جی پھر ہن بہن آ جو گئی ہے رشتہ لین. ہن حضرت جی کیڑا انکار ہے؟ کوئی نہیں. مسلک چ اتھے کیڑا پا کے کھانا ہے؟ حضرت جی اتھے کلمے چ کیڑا پا کے کھانا ہے؟ کوئی نہیں. نہیں نماز پڑھدا تے پھر کیڑی گل ہے؟ آہستہ آہستہ ٹھیک ہو جائے گا. میں کہ تیری بچی نے اتھے حاکم بن کے جانا ہے کہ محکوم؟ کہندا جی محکوم. تو میں کہا پھر تیرے کو کی دلیل ہے کہ آہستہ آہستہ او ٹھیک ہو جائے گا؟ جے آہستہ آہستہ تیری بچی نو اس نے بے نمازی بنا دیتا، پھر 10 قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، تیری بچی دا ہاتھ ہوئے گا. اے ظالم باپ، تو میں نو نمازی نو، تو میں نو پڑھی لکھی عقیدہ توحید نو سمجھنے والی نو ایک بے نماز مشرک دے متھے مار آیا سے. کہیں ساڑی بچیاں دا پردہ اتر گیا اس نام تے کہ کوئی نہیں جی بھتیجا ہے جی، بھائی دا پتر ہے جی. ساڑھے بھتیجے آگے ساریاں چھٹیاں گزارن، بچیاں دا کوئی پردہ نہیں. گرمیاں دی چھٹیاں بھی چاچو وال تے سردیاں دی چھٹیاں بھی چاچو وال تے بھانجے بھی آن تے بھتیجے بھی آن. کوئی پردے دا ماحول نہیں. یہ کہتا ہے کہ میں جناب علی مصطفیٰ سے محبت کرتا ہوں. اور جی کوئی گل نہیں جی، کزن ہے جی. رسول اللہ فرما رہے نام محرم ہے، غیر محرم ہے، اس تو پردہ کرو. اسی آنے کوئی نہیں مولوی جی کزن ہے، کوئی نہیں جی اپنا ہی منڈا ہے. رسول اللہ نو نہیں سی پتا کہ اپنا ہی منڈا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں موت ہے، اس تو پردہ کرو. الحموا دا معنی پڑھیے، لغت کھولیے. دیور بھی الحموا اندر ہے، الحمو الموت حدیث ہے.
علماء نے معنی کر دیا، لیکن الحموا نہ پڑھیے، جا کے تفسیر نہ پڑھیے۔ دیور بھی الحموا اندر ہے، جیٹھ بھی الحموا اندر ہے، پھوپھو دا بیٹا ہے، مامو دا بیٹا ہے، تائے دا بیٹا ہے، چاچے دا بیٹا ہے، خالہ دا بیٹا ہے، یہ سارے الحموا کے اندر ہے۔ شریعت کہہ رہی ہے سارے دے سارے کزن غیر محرم نے، اور بچی واسطے موت ہے۔ ازیہ نے اپنا ہی ہے، جنہیں اپنی جوان بچیاں دا پردہ اتروا دیتا بھانجیاں بتیجیاں تو، لو جی ہن ویکھو جی میری ہن بچی پردہ کرے بہن دے پتر تو میری بہن آکھنا میرا منڈا تسی گندا سمجھے ہے جی، بہن دا منہ ماردا جی۔ مینوں بھی پتہ ہے مولوی جی واقعتاً جے بچہ جڑی بچی ہے نا وہ پردہ نہ کرے اپنے کزن تو تے مینوں پتہ ہے جی گناہ ہوندا ہے جی، مینوں پتہ ہے بندہ کچھ نہیں تا بس دیوس تے بن جاندا ہے، بغیرت تے بن جاندا ہے۔ ہن مولوی جی بہن اعتراض کرے گی تے کوئی نہیں، میں تھوڑا بہت بغیرت بن گیا، کیڑا حرج ہے؟ ویکھو جی ہن میں اپنی بچیاں نوں بھائی دے پتر کو پردہ کراواں تے بھائی آکھنا میرے منڈے کوئی لفنگے نے۔ ہم نے آڑ بنا لیا بھائیوں کو اور رسول اللہ کی شریعت کی مخالفت کر دی، اور پھر نعرہ لگاتے ہیں ہم بڑے محب ہیں، بڑے غلام ہیں، عاشق رسول ہیں۔ بھائی کہاں کا عاشق ہے تو؟ رسول اللہ کی بات کو چھوڑ کے بھائی اور بہن کو لے کے بیٹھ گیا، اور تو کہتا ہے میں محب رسول ہوں۔ فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم، فرمایا اگر تہاڈے دل اندر تہاڈی بیوی دی محبت زیادہ وے، یار داڑھی رکھ لے مولوی جی میری بیوی آندی ہے یا داڑھی رکھ یا مینوں رکھ، پھر تمہیں پتا جی مساں شادی ہوئی ہے تو مساں بیوی لبھی ہے جی، ہن پھر او دی نہ مننا تے پھر مولوی جی اے بھی تے زیادتی ہے نا جی میری بیوی آندی ہے جی داڑھی تینوں سونی نہیں لگتی، میں کہا رسول اللہ تو ود کے حسین چہرہ کائنات کسے دا ہے وے ہے جی نہیں، تو میں کہا ساری کائنات تو حسین چہرہ مصطفیٰ دا ہے، اس چہرے تے داڑھی موجود ہے، جے پیغمبر دا چہرہ داڑھی نال حسین ہے تے تیرا چہرہ داڑھی نال حسین کیوں نہیں؟ سنیے وازواجکم، اس اندر پڑھنا ہے کہتے جناب علی خامد تے بیوی آپس اندر محبت اندر آ کے اللہ اور رسول دی مخالفت کر رہی، کہتے خامد بیوی دی محبت اندر مخالفت کر رہے تھے، کہتے بیوی خامد دی محبت مخالفت کر رہی۔ کئی دفعہ بچیاں نو شادی شدہ کہتے کوئی عزیزاں رشتہ داراں کہو نا جی پردہ کریا کر پتر، بہن پردہ کریا کر، وہ جی میں تے پردہ نہیں کرا میرا خامد نہیں کرن دیندا، میری ساس آندھی ہے اے پورا پورا جنیا تو پردہ پہ ہی کرنی ہے، میں کنی عمر ہے پورا پورا جنیا دی، اے جی ایک دی 18 سال ایک دی 25 سال ایک دی 30 سال، میں کہا ہاں جی اپنی ساس نو 10 فیڈر پیندے ہیں، بات تلخ ضرور ہوگی معذرت کر لوں گا تم سے، لیکن اس لیے یہ سختی کی بات کر رہا ہوں، ہو سکتا ہے ہمارے ایمان کو یہ سختی چپ جائے اور ہمارا ایمان جاگ جائے۔ جڑا خامد بیوی نو روک دے بھائیاں تو پردہ نہ کرو گنہگار ہے، اور نعرہ نہ لگائے میں رسول اللہ دا محبت کرنے والا، ازی خود بزرگوں سسر ہے تو انہیں پردے اتروائے نے، ساس سے تو انہیں آپ اتروائے نے، جے کو بچی با پردہ آئی جائے نو بن کے گھر اندر تے پہلے دنی انہوں سبق پڑھانے ہیں، اے جڑیاں پہلے اسی لے آندیاں نے نا ویاہ کے ساڑیاں بہو نے اے بھی کونی پردہ کر دیاں، ٹھیک ہے تو سارے اسی آپس ایک ہی ہیں، کوئی مسئلہ نہیں، ساری جوائنٹ فیملی ہے، تو میں آپ جدو پھر ساس آپ آندھی ہے جدو میں ویج کے آئی سا نا تو میں بھی بڑا پردہ کر دی سا، تو میں بھی ہون کو نہیں کر دی، نہ آکھیا سی نہیں کرنا تو میں نہیں کر دی، تو پتر میں بھی کو نہیں کر دی، تو جڑیاں تیریاں درانیاں جٹھانیاں نے یہ بھی کو نہیں کر دیاں، تو اللہ دی رحمت نال تم بھی لا دے، اگے سارے بغیرت نے تو نال تم بھی شامل ہو، سارا ٹبر ہی اسی بغیرت ہونا ہے۔ یہ خاتون کہتی ہے میں اللہ اور اس کے رسول سے محبت کرتی ہوں، میری ماں
میری بہنوں بہوؤں کو پابند کرو کہ بیٹا پردہ کرو، یہ میرے بیٹے ہیں، تمہارے دیور جیٹھ ہیں، اللہ اور اس کے رسول نے پردے کا حکم دیا، تم پردہ کرو۔ ہمیں سب کی ناراضگی قبول ہے، اللہ اور اس کے رسول کی محبت میں ہمیں اللہ اور اس کے رسول کی ناراضگی قبول نہیں ہے۔ آخری حدیث سنیے اور بات ختم۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا انس بن مالک دی والدہ محترمہ نے، سیدنا انس دے باپ نے وفات پائی، ام سلیم بیوہ ہو گئیاں نے، انس بن مالک نو نبی علیہ السلام دی خدمت واسطے وقف کر دیتا ہوئے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نو پیغام نکاح بھیجیا۔ ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے اجے مسلمان نہیں سن، کلمہ نہیں سی پڑھیا، پیغام نکاح ام سلیم نو۔ ام سلیم رضی اللہ تعالیٰ بڑی خوبصورت نوجوان عورت ہے، کاٹ بھی اچھا ہوئے، جدو پیغام نکاح آیا سیدہ ام سلیم دے علم اندر سی ابو طلحہ انصاری کھاندے پیندے خاندان دا فرد ہے، مال و دولت بھی موجود ہے۔ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا؟ فرمایا ابو طلحہ میں پیغمبر دی صحابیہ، میں مومنہ، تو مسلمان کوئی نہیں، میں تیرے نال نکاح نہیں کران گی۔ اسی نکاح کرنے ہیں کس بنیاد تے؟ وہ جی بچی دا رشتہ الحمدللہ ہو گیا۔ میں کہا بچہ کی کردا ہے جی؟ وہ ماشاءاللہ گرین ہولڈر ہے، گرین کارڈ وہ کو ہے جی، کوئی آندا جی وہ پیپر بن گئے نے جرمن دے۔ میں کہا اچھا، داڑھی رکھی ہے؟ نہیں جی داڑھی دوڑی تو کوئی نہیں۔ میں کہا نماز پڑھتا ہے؟ جی کوئی نہیں پڑھتا پڑھتا کون نہیں ہے، کوئی نہیں پڑھن لگ پائے گا جی۔ میں کہا پھر بچی تیری نمازی ہے، با پردہ ہے، تو دا رشتہ کیوں کر؟ وہ چلو جی کوئی نہیں پڑھتا تو نہ صحیح۔ میں کہا دا مسلک کی ہے؟ وہ جی پتہ نہیں مسلک کیڑا ہے۔ میں کہا پوچھا کچھ نہیں؟ وہ جی میں قرآن شریف پڑھیا ہے۔ وہ جی ماشاءاللہ ایم اے پاس ہے۔ میں کہا قرآن آندا ہی کہ کوئی نہیں؟ ہے جی وہ پتہ نہیں آندا کہ نہیں، ایم اے پاس ہے۔ وہ دے پیپر سارے کلیئر نے بازی، وہ بچی سخی رہے گی جی، جرمن ٹور جائے گی جی۔ ہمارا یہ معیار ہے؟ وہ جی ماشاءاللہ انہاں دی بڑے پیارے مکان نے جی، بڑی کوٹھی پائی ہے جی انہاں۔ وہ آندے سی 10 توڑے حق مہر چ بچی نو سونا دے ساں۔ اس بنیاد پہ ہمارے رشتے، اور ہم کہتے ہیں ہم اہل حدیث ہیں، ہم اہل سنت ہیں، ہم مسلمان ہیں، ہم مومن ہیں۔ اور بھائی اپنے اسلام کی فکر کیجئے، اہل حدیث اہل سنت تو بہت بڑی بات ہے۔ میں اور آپ اپنی فکر کریں ہمارے اندر ایمان اسلام موجود ہے یا نہیں۔ یہ ام سلیم ہے، صحابیہ رسول ہے۔ اے ابو طلحہ تو مسلمان نہیں ہے، میں اسلام قبول کر چکی، پیغمبر دی صحابیہ، میں نکاح نہیں کران گی۔ ابو طلحہ انصاری دا پیغام آیا ام سلیم میرے نال نکاح کر لے، اتنا زیادہ سونا میں تنو حق مہر چ دیاں گا۔ فرمایا سونا نہیں چاہیے، ایمان چاہیے، سونا اپنے پاس رکھ لو۔ ابو طلحہ اسلام قبول کر لو، میں ام سلیم تواڈے نال نکاح کر لوں گی۔ پھر سیدنا ابو طلحہ انصاری نے اسلام قبول کیا۔ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے ابو طلحہ تیرا اسلام قبول کرنا میرا حق مہر ٹھہریا، سونا حق مہر نہیں، اسلام دی قبولیت حق مہر ٹھہریا۔ ام سلیم دا ابو طلحہ انصاری نہ نکاح ہوا۔ یہ ہے محبت، یہ ہے ایمان۔ اس معیار تے آئیے اے اہل حدیثوں، بزرگوں، نوجوانوں، میری ماں بہنوں، میں اور تساں اسی اپنے گریبان اندر جھانکنا ہے، سوچنا ہے۔ 4 چیزاں تواڈے سامنے بیان کیتیاں نے، ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم۔ فرمایا اگر تہاڈے دل اندر، تہاڈے والدین اندروں کسی دی، یا اولاد اندروں، یا بہن بھائیاں اندروں، یا پھر تہاڈی بیوی اندروں کسی بیوی دی، یا ایک بیوی ہے تو اس دی، فرمایا اگر محبت اللہ اور اس کے رسول نالوں زیادہ ہے، احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ، اور جہاد فی سبیل اللہ تو زیادہ ہے، فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ فرمایا پھر رب دے عذاب دا انتظار کرو، آج نہیں تو کل رب دی پکڑ آ کے رہے گی۔ اگر چاہتے ہو اللہ دی پکڑ تو بچنا، پھر والدین دا محبت کیجئے، ادب کیجئے، ماں باپ دا بڑا شان ہے، خدمت کیجئے۔ لیکن ایک طرف ماں باپ دی بات آ جائے، دوسری طرف شریعت دی بات آئے، اللہ اور اس کے رسول دی بات آئے، والدین کو معذرت کر سکنے ہیں، لیکن اللہ اور اس کے رسول دی مخالفت کرنی، ماں باپ دے کہن تے داڑھی مڈوانی،
ਕਿਹੜਾ ਜਵਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਜ ਵਾਅਦਾ ਕਰਦਾ ਅੱਗੇ ਦਾੜੀ ਮੁੜਵਾਉਂਦਾ ਕਿ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਮੁੜਵਾਵਾਂਗਾ ਨਾ ਕਟਵਾਵਾਂਗਾ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿन्हें मेरी सुन्नत ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਉਹਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ, जिन्हें ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਫਰਮਾਇਆ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜੰਨਤ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਾਲ ਹੋਏਗਾ। ਅੱਲਾ ਉਸ ਨੂੰ ਜੰਨਤ ਅੰਦਰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਸਾਥ ਨਸੀਬ ਕਰੇਗਾ। 10 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਦਾੜੀ ਕਟਵਾਉਂਦਿਆਂ ਮੁੜਵਾਉਂਦਿਆਂ, ਅੱਜ ਰੱਜੇ ਨਹੀਂ ਜੇ। 20 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, 30 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ। ਛੋੜ ਦਿਓ ਇਸ ਗੁਨਾਹ ਨੂੰ। ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਬੰਦੇ ਆਏ ਸਨ ਮੁਲਾਕਾਤ ਲਈ, ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਦਾੜੀ ਨਹੀਂ ਸੀ, महबूब ने ਵੇਖਣਾ ਪਸੰਦ ਨਹੀਂ किया। ईमान मजबूत कीजिए, औलाद के कहने ते गुनाह नहीं करना। बेटे नू कह दो बेटा अगर तू बैंड बाजा ले आना है, ढोल ढमक्का करना है, मेहंदी निकालनी है, ये सारे कंजर बुलाने ने, फिर मैं तेरी शादी अंदर पुत्र शिरकत कोई नहीं करनी। ये ईमान साबित कीजिए। व इखवानुकुम, भाइयों को कह दो, बहनों को कह दो, आओ हमारे घर में, आपका अपना घर है और अपनी बच्चियों को पाबंद करो। भाई बहन को कह दो हमारी बच्चियां आपके बच्चों से पर्दा करेंगी, और कज़नों को बैठक की हद तक महदूद कर दो। आए छुट्टियां गुजारनी बैठक में रहे। हाँ मेरी बात सुन लो, जो कज़न आते हैं छुट्टियां गुजारने, रखो इन्होंने बैठक। जो अगली छुट्टियां आ गए तो मेरा नाम बता दो, अगली छुट्टियां नहीं आते, ये छुट्टियां गुजारने नहीं आते। ये हमारी रिश्ते बर्बाद होती नजर आती। जाओ अखबारात पढ़ो, सोसाइटी मुआशरे को पढ़ो, देखो क्या कज़न रिश्ते बर्बाद नहीं कर गए? कब समझेंगे, कब गैरत हया को संभालेंगे? वाज़वाजुकुम, बीवी से मोहब्बत है, उसके हकूक को पूरा करो, उसके जायज़ ज़रूरियात को पूरा करो। लेकिन जिथे अल्लाह और उसके रसूल की मुखालफत की बात के उसे मादरत कर लो। हमारे लिए ईमान और मुहब्बत का मरकज़ अल्लाह और उसके रसूल की ज़ात है। और बच्चों के रिश्ते कर दे वक्त बिलखसूस जर्मन ते पेरिस ते ऐना चक्कर च ना पैना। ईमान देखना, कोठी बंगला ना देखना। कुल्ली भी होएगी, ईमानदार होएगा, तेरी बेटी नू सुखी रखेगा, हलाल कमाएगा। बेशक कच्चे मकान अंदर होए, तेरी बेटी नू सुखी रखेगा, हलाल खिलाएगा। तेरी बेटी दी दुनिया भी संवरेगी, आखिरत भी संवरेगी। और अगर सोने और यूरोप और कोठी और बंगला कार दे चक्कर अंदर पड़ गए, कहीं ऐसा ना हो दुनिया तो मिल जाए और बाकी दीन बिगड़ जाए, फिर आखिरत तबाह हो जाएगी। अल्लाह को दुआ अल्लाह मेरी और तुम्हारी इस्लाह फरमा दे। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।